ہاتھا مار کے وعدہ پیا کمینی امت آئی ہر کوئی پیوے ایک اولاد نبی دی نہ پیوے میرا اللہ چھوٹے چھوٹے بالاں دے تو جام دھائے پونے آئے زبان خشک آئے اللہ جانے انہاں دیا ماں کی میں سن دیا میرا پڑھنا شوق ہے اللہ جانے جنا تسے بالا دے منہ چوں نکل دا اسی آلہ تاش انہاں کو پانی پینا مڑالا سکائے سکینہ عباس تسا دیا کی میں دے دوزی آدوزی اممہ امول بنی میرا واس نہیں لگ دا بال تسے دریاوات پارے لگ گئے میں کو جنگ لڑن دی اجازت کوئی داوی دی رات آئی داوی دی رات آلہ تاج دا محولا حسین ہر کہہ کو آکے ٹور ونیو میں راضیاں اے جتنیاں فوجاں آئیاں پہینے میریاں دشمانے اے میرے خون دے پیاسین میں راضیاں ٹور ونیو جیرے آئے بیٹھے آنا انہاں کہتا دے قدمانچ کس ویسوں تے کچھ اور کہنا ویسوں بھاوے تاس دے کولوں ہی مارے ونیو تے گناہ چھڑے دے مولا حسین فرمائنے وقت میرا وعدہ ہویا میرے رلے تاس نبھاؤ کال داوی دری تھوڑے وچ جیڑا جیڑا زخمی دی کے زمین تے جنسی شہادت دا ویلا نیڑے آسی میرا وعدہ ہویا تھوڑا سار میری جھولی چوسی تھوڑا روح بعد نکل سی میرا وعدہ ہویا میرا بابا علی پہلے کوثر کھلا سی پہلے تو ابو کوثر کھلا سی بعد ہی تھوڑا روح نکل سی تیتھیاوی میں جیرا شہید دنیا تو ڈوبے پہلے ہوں علی دے تو کاسا پی دے پہلے ہوں دی ترہ لتھی ہے بعد ہی روح نکلے لیکن 71 دے وچوں ایک ہی ہونیا ہے جے کوثر بھی نہیں پیتی او کون ہے جے دا اللہ بگھر تے لائی بیٹھے جے دے دوئے بازو کلم تھی گیا ہے جے دے سار جلوے دا بھاری گرز لگا جے دی مشک تیر لگا تے پانی لوگ جلے آئے جے دا عالم زمین تے جھڑا ہے حسین دی کمر تے ہاتھ آ گئے آجائی میں دے ہیلے مک گئے میری کمر ٹوٹ گئی ہے ویلے بھرا دے کول آیا ہے ایک روایت دے مطابق مولا فرمینے نباز بابا کوثر گھن ہے سارے کوثر پی کے تورن توئی پی اب آزاد ہے میں کوئی نہیں پیونا میرا جینا دنال وعدہ او خیمے تسیہ ہے حسین بجھ دے کون ہے ادھے ایک تری بھین زینب دوجی تری بھی سکینہ میں وعدہ کیتا مشک خیمے گرا دا میں مشک نہیں لے سکا میں وعدہ نہیں لبا سکا میں جناتی جو تسا ویسا جتنے تین سکینہ تے زینب تسیاں بیٹھئے میرا اللہ نہ کربلا دے بکا دے تسیاں دا واسطہ اے جتنے دعائیں کو میل دے آئے بیٹھے دروازہ تے جائے گھر تے جائے دیوان اللہ تو ہے مالک تو ہے میزبان تو ہے اے علی دے لگ دے حسین نے ماتم دا تھے مہمان بن کے آئے بیٹھے سوالی بن کے آئے بیٹھے خالی نے ولاوے اللہم آزم سلطانوک میرا اللہ ایسا کہیں دی حکومت نہیں منے دے تیری حکومت عظیم ہے
والا مکانو ہر کوئی پست ذلیل ہے تیرا مکان علی بلند ہے وہ خافیہ مکرو میرا اللہ تیری تدبیر مخبین جو کچھ ایسا چاہنے نہیں ہوتا جو کچھ تو جمع ہو کے رہنا ہے وہ زہرہ مروک تیرے معاملے ظاہرین وہ غلب کاروک تیرے قہر غالب ہے وہ جرت قدرت ہو میرے پاس ہی دے دے آئے تیری قدرت جاری ساری ہے زبان تے بے زبانہ دے اندروں ایک آواز پیا دیے یا رب یا رب یا رب یا بلند بلند یا رب یا یہ خالی جھولی گھر تو نہیں بننا چاہتا تھا والا آتا یا رب یا رب یا یا رب یا رب گرد و نواز جتنے سبے جتنے درختان دے پتے تیری آواز یا رب دی سن دے پائے قیامت دی یہ بارگاہ خدا دے وچ گوائیاں دے سین میں ڈالا جمعہ دی رات آئی ستاویں رمضان آئی تیدا گھر آئی میں گواہی پیا دینا اے تے کو حقلہ مار کے آدھا یا رب یا رب یا رب یا گناہگار ہے خطا کار ہے تیری کائنات کو گواہ بنا کے آدھے پیا ہے بام یا رب آدھے ساڑیاں ہدیاں پانیاں والے لیکن ان تنائیں آ سکتے جی میں علی یاد آئی یا رب یا رب یا سکھ دی بیٹھی ہے یتیم ہو گئی ہے آج بابا تیری جاتے یا رب دیا صداواں کون ریزی عید میرے بیان دیے دیا شریفہ کو پترہ ڈالو دیر پیاریاں ہونی ہے یا توجہ 18ویں روزے دی افطاری بچڑا دے کولوں علی نہیں کی دی دے کولوں دی انتظار کریں دیئے دی سونے کپڑے پہ دیئے کھانے بڑھے دیئے لیکن خوشی دی انتظار ہو دیئے کیڑا ویلا جو عید پڑھ کے میرا بابا گھر راسی میں بابے کو عید مبارک اکسا میرے سر پہ بابا ہاتھ رکھے سی پیار دا میں کو کائنات مل ویسی اللہ جانے 40 ہجری آئی مار رمضان دید آئی حسنین پڑھ کے جو واپس آئے زینب تے کلثوم راہ دے دیان بابے دا روزہ ڈٹھنے بھراوا کو بے آئی گوے دے گل لگ گئے بیڑی بھراوا دے گل لگ گئی ہے عیدہ ہونا دیا ہونی ہے جیدہ قضیہ نہ ہوئے بنا دا بابا دنیا تو ٹھوڑے میرا اللہ اکوی رمضان صرف علی دے بال شہید نہیں ہوئے قیامت آئی آمن والے شیعہ یتیم ہو گئے میرا اللہ گھر تیدائے علی دے یتیم شیعہ بیٹھے ہاتھ دعا دے چاہی بیٹھے منگن آئے بیٹھے شب جمعہ ہے آیا کو خالی نہ والا توبہ قبول فرما انابہ
قبول فرما دعائے کمیل دائے لہذا نرجس دا چانا ای ویلے اسنائے جان دے بارواں کربلائے بارواں نجف ہے بارواں اپنے بابے کن سامر آئے بارواں اپنے دوڑا دا کن کازمائنے پتہ نہیں بارواں اپنی دادی کن کم آیا ودائے پتہ نہیں بارواں مشہد رضا آیا ودائے پتہ نہیں بارواں سہرا واجے پتہ نہیں بارواں دریا واجے پہاڑا جے جنگلہ جے پتہ نہیں مدینہ دادی دی قبر تے میرا اللہ بھئی کائی شاید نائے مگدے اسا جائی ہو لازا نرجس دے چند خدمت پجا عسکری دے چند خدمت پہنچا اسا پانی والے بدلائے او رب رنگا بدائے رو رو کے آدائے میری دادی زینب دے ہتھا کو اللہ رسیاں واسطے نائی بڑھایا او کیے جیا ویلا آسمان کیوں نائی دھائے پیا زمین کیوں نائی پھاٹ گئی بیدا میری دادی دے ہاتھ جو رسیاں آئے الہی و سیدی و مولایا باسمک العظیم العظام العز الجل الاکرام یا اللہ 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 یا رحمان یا رحیم یا محمود بحق محمد ویا علی بحق علی ویا فاطر بحق فاطمہ سلام اللہ علیہا ویا محسن بحق الحسن ویا قدیم الإحسان بحق الحسین علیہ السلام وبحق تسلط المعصومین من ذریت الحسین علیہ السلام خدای خاندان تطہیر دا واسطہ حاضرین جتنے مسجد ام البنین سلام اللہ علیہ چاہیں تمام دعائے کو قبول فرما ہر قدم کو قبول فرما ہر دعا کو قبول فرما ہر مناجات کو قبول فرما ہر آہداری کو قبول فرما ہر اخ گریان کو قبول فرما ہر دل پریشان کو قبول فرما آیاں دی حاجتاں قبول فرما آرزوان منگا پوریا فرما گزری زندگی دیا خطاواں کو معاف فرما شب جمعہ تمام آیاں دی مرحومین آج دی رات گھران دے وچ حاصل میرا اللہ الہدہ دعائے کو میل دا بطور توفہ انہا مرحومین کو عطا فرما انہا مرحومین دیا دعائیں سارے نصیب فرما جمی حاضرین نمال رزق اولاد برکت عنایت فرما جناب مولانا رضوان حیدر جعفری صاحب دی زندگی دراز فرما انہا کنال بھیرامان دے طول عمر صحت سلامتی عطا فرما انہا دے بچن یہ زندگیاں دراز فرما انہا دے والدین دے سائے انہا دے سرات قائم دائم فرما میرا اللہ جناب سیدہ زہرا دی جوڑی دواستا جناب رباب دے سونے اسرر دواستا مولا امیر المومنین دے بیمار پوترے سے مولا علی زین العابدین دواستا جناب سیدہ دے شکستہ پہلو دواستا اس چھوٹے بچے کو شفاء کامل و عاجلہ نصیب فرما
جميع حاضرین دی آمین کو میرا اللہ بڑی بارگاہ قبول فرما تمام دعاؤں کو مستجاب فرما ساڈے پیار میں آقا دا ظہور جلد فرما سکون دی سچی ریت بنانے کامیاب فرما اس پورے علاقے دی جملہ مساجد جتنے مولانا صاحبان خدمات انجام دے سارا دی طول عمر نصیب فرما جتنے مومنین تیرے گھروں کو آباد کی تھی بہن انہوں نے گھروں کو آباد شاد فرما جو مومنین افطاریاں کریں دی بہن انہوں نے مال اور رزق کی برکت عنایت فرما آل محمد عزت عظمت دواز سے اس مسجد کو میرا اللہ اس دے معاونین کو میرا اللہ اس دے جبڑے سے پامن والا کو میرا اللہ ان دے بنیاد گزارا کو اور آئندہ دے وچ میرا اللہ اس مسجد دی دام دل میں قدم سخن میرا اللہ جیری مدد کریں دے پہن دے کرن دا ارادہ کریں دے پہن میرا اللہ انہوں کو دنیا و آخرت دی جنت جیسا مقام عطا فرما اس تنظیت اضافہ فرما آل محمد عزت عظمت دعا سے جتنے ہاتھ اٹھے ہوئے ہیں انہیں دے حاجات پورے فرما تو لفظہ دا محتاج نہیں دلان دے رازہ تو واقف ہیں جنہ پاکان دا ذکر ہوندہ رائے گے انہیں دی مقدس زیارت نصیب فرما حج بیت اللہ دی سعادت نصیب فرما واجبات ادا کرن دی توفیق عطا فرما محرمات دی گل بچن دی توفیق عطا فرما آل محمد دی عزت عظمت دواز سے جتنے بزرگان تشریف فرمائے انہیں کو صحت سلامتی عطا فرما بالخصوص قبلہ نجفی صاحب قبلہ غلام حسن نجفی صاحب قبلہ سید محمد تقی شاہ صاحب جتنے علماء بزرگان ذاکرین بیمارین میرا اللہ ساریاں کو شفاء کاملہ و عاجلہ نصیب فرما آل محمد عزت عظمت دواز سے میرا اللہ اساج مرحومین دی بخشش فرما انہوں نے قبرات رحمت دمائن ہے اپنے رحمت نزول فرما چونکہ شب جمعہ ہے جمیع مرحومین دیواز سے ایک مرتبہ اور شہداء ملت جعفریہ دیواز سے ایک مرتبہ سورہ فاتحہ دی تلاوت فرما چھوڑو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین